13 رجب المرجب شریف دی رات تے مولا علی دی امی جان تے نبی پاک کٹھے طواف کعبہ کر رہے 1 2 3 چوتھے چکر دی باری آئی حبیب داور صلی اللہ علیہ وسلم نے دیکھا کہ چاچی دا رنگ سرخ ہو گئے تکلیف دے اثار نے میرے آقا نے فرمایا چاچی جی خیر ہے کیوں پریشان ہو عرض کر دیا سونے ہیں یہ لگ دا جی میں بچے دی ولادت دا ویلا آگیا نبی کریم نے فرمایا چاچی جی جلدی کرو تمام پورا کرو عرض کر دیا میں سونے لگ دا تمام پورا نہیں کیتا جانا حضور نے فرمایا چاچی جی گھر لگیاں جاؤ عرض کر دیا جو لگتا گھر بھی نہیں جایا جانا اچانک کعبے دی دیوار پھٹ گئی نالی آواز آئی اپنے گھر نہیں جا سکتی آجا میرے گھر آجا میرے گھر